استاد جی، لو جی ناظرین، ایہنوں پچھانیا تسیں کریکٹر نوں؟ پچھانیا کہ نئیں؟ نئیں پچھانیا؟ پچھان لین گے۔ ایہہ اک شو چ آیا سی تے ایہہ وی دبئی پھر رہیا۔ استاد جی، مٹھا آیا میرے نال۔ ٹھیک ہو گیا۔ اوہ پھر رہیا۔ کتھے؟ اوہ بینچ تے۔ اوہنوں لے آئے تسیں استاد جی؟ ہاں، لے لے آئے تسیں نال۔ اوہنوں تے میں جدوں کتے سن لا نا، توں مٹھے نوں نا پے جانا وا۔ ٹھیک ہو۔ مطلب توں نا اوہدی اینی کو کرنی آ کہ توں آیا کدھر آ دبئی؟ تیرا کی تک بندا دبئی چ؟ ٹھیک ہو۔ تیری شرٹ، اوہدی ہر اوہدی شیپ تے، اوہدی کٹنگ تے، اوہدی شرٹ تے، اوہدی میل تے، اوہدے رنگ تے، اوہدی جتی تے، ہر گل تے جگت کرنی۔ توں اوہنوں فل کھجاؤنا وا۔ جو مرضی کہی جاوے، ہسنا نئیں۔ Okay, okay. اوہ جو وی کہی جاوے نا، توں اوہنوں فل کھجاؤنا اج، ٹھیک اے؟ لو جی۔ میں تے آپ حیران۔ میں تینوں دسدا، ٹھبر تے کر، تینوں ملاؤنا۔ لو جی ناظرین، اچھا میں سمجھدا اوہ بیٹھے تے اوہ کھڑے آ۔ آ ناظرین، لے شغل ذرا دیکھنا۔ تے میں تیرے نال آں، میں دوواں پاسے نا ذرا اوکے اوکے کراں گا۔ بہنا پینا میرے۔ ایتھے بلاؤنے نا، اوتھے کتے بہہ کے کردے، تیرا میں تعارف کراؤنا۔ ٹھیک ہو۔ توں اوتھے ملیا ایہناں نوں، ایتھے نئیں ملیا ہلے؟ نئیں، ایتھے نئیں ملے۔ میں بلاؤنا۔ لو جی ناظرین دیکھ، مٹھے بھائی، مٹھا بھائی۔ اچھا توں پیندے سٹے ویکھ کے کہنا نا، جدوں سلام لے گا نا، السلام علیکم، مینوں کہیں توں، یار ایہہ وی آیا اے۔ بس ایہہ توں کہنا۔ مٹھے بھائی۔ یس۔ فیصل نوں وی وچ وچ۔ فیصل نوں وی۔ Yes, of course. ایدھر آ، تینوں ملاواں اک بندے نال۔ آیو یار بھائی فیصل، کی گل اے؟ ایتھے کوئی گڈ کے گیا وا؟ آ جا نا، آ جا، ارے آ۔ اودھر دے چا، ایہہ اودھر ویکھو ذرا، توبہ۔ ہائی برو۔ ایہہ ایدھر، پچھانیا کون؟ اوئے، توں ایتھے کی کرن ڈیا؟ او میں تیرا پچھن ڈیا استاد جی۔ میرا نوں کاہتوں پچھن ڈیا؟ ایہنوں دبئی لے آئے؟ آہو۔ ایہنوں تے میں اکثر بندیاں نوں پچھانے، پچھانے۔ استاد جی۔ یار میں ایتھے ہسی جاندا، ایہہ میرے تے۔ اوہنوں بھلیا۔ کون آ؟ ایہہ گیماں تے ملیا سی مینوں اوتھے۔ او نئیں بھائی۔ ہاں۔ گیماں تے نئیں ملے آ، لنگر ونڈ رہے سی تے نکلیا لین چوں ساڈے والے۔ بہرحال ایہہ دبئی استاد جی، ایہہ کدھر؟ آئے نیں، دبئی آئے نیں بھائی۔ نئیں، کدھر کی؟ مینوں بھلیکھا لگ رہیا، یا تے میں فیصل آباد کھڑا واں، ایہہ دبئی تصور نئیں ہو سکدا۔ آہ بلڈنگاں بلڈنگاں ساری رضا آباد بنیاں، ویکھ ذرا۔ ایہہ برج خلیفہ سارا غلام آباد نئیں اے؟ ودھ توں ودھ ایہنوں پتوکی دا ممی ڈیڈی کہہ سکدا میں۔ دبئی والی کھیڈ نئیں ایہدے چ۔ یار، آپ نے ابھی تو ہمارے دوسرے مہمان کو نہیں ملے۔ ادھر آئیں۔ یہ عبدل گپ گپنگم خان۔ فیصل صاحب وی دبئی۔ فیصل رامے صاحب۔ پچھانیا؟ میرا کاشی جوان ہو گیا۔ ہاں جی، ایہہ بندے دبئی تسیں لے آئے او، مطلب حیرانگی والی گل۔ لے آئے او کہ امب والیاں پیٹی چ لے کے آئے؟ اسیں بائی ایئر آئے آں تے دبئی نوں شان بخشن آئے آں۔ جھلیا، سلیبرٹی ویزے تے آئے آں۔ تیرے وانگوں نئیں آیا وی ابے نے کہیا گھر پت سویرے گوشت کھانا تے غیرت نال ایتھے آ کے میں ابے دی ہر خواہش پوری کرنی۔ توں گوشت تے آیا۔ ثقافتی ویزے تے آئے آں، ثقافتی ویزا۔ ثقافتی۔ تینوں کوئی پرابلم ہو رہی ایہناں دے ایتھے آؤن نال؟ چنگی، مینوں لگدا نا۔ یار، وہاں پہ کہیں پہ بیٹھ کے بات کرتے ہیں۔ بیٹھ کے ایہناں نوں میں کہندا کھڑے رکھو جنے دن دا ویزا ایہناں کھڑے رکھو، کی گل، چور پھڑیا توں؟ کھڑے رکھو۔ یار مٹھے، ایہناں دا بندا نئیں۔ شاید یار، پلیز، وہ ہمارے، ہم ان کے گیسٹ ہیں۔ ہاں، سوری۔ ان کی پہل ہے، پہلے ان کو بولنے دو۔ ہم تم سے پہل کے آئے ہیں۔ ہاں۔ ٹھیک اے۔ استاد جی، کسے شو چ آئے لگدا مینوں، ہے نا؟ ہاں، شو چ آیا سی، خاور بھائی۔ کیتا شو۔ بڑا بڑا ہٹ شو سی خاور بھائی کا۔ چنگی جگتاں والا۔ ہاں۔ ہیں؟ چنگی جگتاں بھائی۔ اچھا، یعنی کہ دو یہاں پہ بیٹھ کے ایزیلی بات کریں۔ استاد جی، دوجی جنگ ہن میری نا۔ اوہ نماز پڑھ رہی ایں، چپ کرو۔ او نئیں بھائی۔ ہاں۔ نماز نئیں، اوہ پلے کڈھ رہی آ بھینڈے لے۔ اچھا جی، لو جی ناظرین، میں اس وقت ہوں ممزر پہ، ممزر۔ یہ ممزر بیچ کنارے، سمندر کے کنارے۔ یہاں پہ بڑا اچھا ماحول ہے، بڑی اچھی فیلنگ ہے۔ اور مٹھے، مٹھے ارے آ۔ استاد جی، آؤنا ای پینا وا، کیونکہ ادھر آ، ادھر آ۔ شاباش۔ یہ مٹھا میرے ساتھ ہے منظر پہ۔ اوئے ارے آ خاور توں وی۔ استاد جی۔ ہاں جی۔ ایتھے بہہ جا، ایتھے بہہ جا۔ آ بہہ جا، توں تھلے بہہ جا۔ استاد جی، دل جیہا لگ گیا۔ ہے نا؟ استاد جی، ایہہ دبئی کدھر مطلب؟ او تینوں کی مسئلہ اے یار اوہدا؟ ایہہ دبئی بڑا سخت وا۔ او میں پولا کرتا۔ دبئی سخت وا، میں چوپ کے پولا کر کے دبئی سخت وا، فیر کی ہویا؟ ایتھے دے قانون، قوانین ایہنوں نئیں سمجھ آنی۔ سارے ہندی چ آ قوانین جیہڑے آ وی مینوں سمجھ ہندی کی ہے؟ ہندی تے آئے، ہندی تو یہی بات ہے بھائی، ابھی ہم جس بھاشا میں بات کر رہے ہیں، یہ ہندی ہے۔ اوہ جدوں لکھی جاندی نا، ایں کر کے نئیں سمجھ آندی۔ گرمکھی، گرمکھی۔ ہاں۔ نئیں، میرے آؤن نال تینوں کی ٹینشن آ؟ میں تیرا بسترا مل لیا۔ نئیں، ایہدا بندا ای نئیں سی دبئی جانا۔ میں حیران ہو رہیا۔ جھلیا، اگلا مینوں اوہ آپ لین آیا اوتھوں۔ کاہدے لئی؟ کتے ہور نہ نکل جائے۔ ایہنوں پھڑ کے فوری بھیجو۔ توں وزٹ ویزے تے آیا تے بزنس والی گل نہ کر۔ نہیں بھائی، توں آپ کلاں دے ویزے تے آیا، میں دعا منگنی جا کے لاش دی۔ نہیں، مینوں کوئی گل دس، تینوں میرے آؤن نال کی ساڑ آ؟ مینوں تیرے آؤن تیرے ورگا بچہ صرف اس گل توں دبئی آؤندا کہ مینوں پاکستان چ ڈڈو ڈڈو کہندے آ۔ او یار۔ ایدھر توں دیکھ کڈی سوہنی ہاف بازو پا کے کیژول جیہے بنے، اوتھے دل کرے ابا کشف والیاں نے چکیا ہووے۔ ہیں؟ بہرحال تیرا نہیں بندا سی آنا۔ تیرے ورگے بندے 50، اج توں 40 سال پہلے آئے سی، جیہدی وجہ نال نیشنلٹیاں بند کرتیاں۔ اچھا، تیرے آؤن نال اوپن کرتیاں وی تیرے رات روٹی شیخ کارڈ آیا۔ تیرے ورگے آن نال بھائی، مقصد ایئرپورٹ اتریا وا تے کہہ رہیا ایتھوں مینوں آلو بخارے والا شربت پلا۔ ایہہ اوتھے کتھے پلا دئیے تینوں؟ اتردی کچھی پے گئی مینوں۔ میں ایہی تے پیٹی۔ نہیں، پتہ اے، اوہدی گل سن، اوہ کہہ رہیا۔ ٹھیک اے۔ اچھا، ایداں دا بندہ ہلے دبئی پہلے دن آؤندا ای اے تے گھر ابے نوں فون کر کے کہندا، "پھپھے نوں نہیں بلاؤنا، ہولا بندہ۔" توں وزٹ ویزے تے آیا، ایہدا دس۔ مہینے بعد توں واپس چلے جانا۔ توں مہینے بعد چلے جانا وی ہولا بندہ۔ پنڈ والی عادت آ تے برج خلیفہ دی دیوار تے لکھ آیا ہمدرد دواخانہ۔ اوتھے کی کم آ یار تیرا؟ اوہدے کناں تے حکیماں دے پوسٹر لا رہیا۔ حکیم۔ کہندا ایتھے برج العرب آ، میں ایہدے مقابلے جانا برج المگر۔ تیرے کون مگر آ؟ ایداں دا بچہ دبئی آ کے نا جان بجھ کے سارے گھردیاں نوں میسج کری جاؤگا، "ویٹ، ویٹ، میں بہت بزی ہاں۔" ایہہ وی ایداں دے بچے نا اوتھے پاکستان دسدے کہ میرے پاس لگژری گاڑی ہے، تصویراں کھچ کھچ۔ یار، تے ایتھے چار چار سوندے آ اک بیڈ تے، میں پاسا لے کے۔ مقصد کہن دا وا، تیرا نہیں بندا، توں او میرا کیوں نہیں؟ ایتھے اتردیاں کہہ رہیا ایتھے چیز ونڈی دی ہوندی۔ دبئی چ کیہنے چیز ونڈنی؟ فرسٹ ایکسپیرینس اے نا وی تینوں کنی دیر ہو گئی ایتھے آئے نوں؟ مینوں گھنٹہ ہویا تیرے نال آیا۔ دیکھو نا استاد جی، ایتھے بیچ آ، ایتھے پیاری پیاری لوکیشنز آ۔ نہیں تے اوہدے کی، اوہ نہیں ایتھے آ سکدا؟ نہیں، ہن مینوں اک سیکنڈ بھا جی، میری گل سننی آ۔ پیاری پیاری لوکیشن آ، میں گندے ہتھ لاتے؟ کی کیتا دس دے، میں تھک تا اوہناں تے؟ کیتا ایہہ کہ توں ایہہ وڈا جرم کرتا دبئی آن۔ کی کرتا دس دے میں؟ استاد جی، یار، ٹھڈے کراتے۔ ایہنوں زیادہ توں زیادہ جھنگ لینڈ کرا سکدے آں۔ سویرے سویرے دبئی اٹھ کے سڑکاں تے پھر رہیا تے کوئی پاپڑاں والا ٹکر جے، کوئی لوئے لیلن توں لے کے شاید مینوں کچھ دے دیوے۔ مینوں میرا مصر ای ٹھیک آ۔ لے، مصر نہیں، تینوں کوئی کسر آ۔ تینوں کسر ای ٹھیک آ۔ باہر دی ہوائی چیز۔ نہیں، تینوں مینوں دس دے، توں جتھے ٹھہریا وا، اوتھے کی انتظام آ؟ بھائی، ایہہ باہر پتہ کیوں آیا؟ ایہدے چھوٹے بھرا نوں کسے نے کہیا، "ایہنوں باہرلیاں شیواں چمبڑیاں۔" تے کہندا، "میں اوہناں دا جا کے ترلا کر لینا۔" او بھائی، باہرلیاں شیواں باہر نہیں ہوندیاں، اوہ میں جا کے اوہدا ترلا کر لینا یار۔ ہاں۔ اوئے ہوئے۔ اچھا، اودھروں ایداں دے منڈے نوں کال آوے نا، سکے پیو دی، اوہ وی کہوگا، "او لفنڈرا، او فون چک لا اوئے۔" وی پتہ اودھر وی پھردا ای ہونا وچارا۔ ایداں دے ابو کول جان چھڈان لئی کہندے، "میں باہر آں۔" وی گھروں باہر نہیں۔ اچھا، ایداں دا بندہ باہر آوے نا، کوئی یار دوست چڑھاؤن نہیں ہوندا وی کتے واپس نہ نال ای۔ نال پنج چھ چھتریاں لے آیا وی ایہنوں پتہ ای نہیں کہ دبئی چ تے بارش ای چھیتی نہیں ہوندی۔ کسے دا لینٹر چو رہیا تے اوہدے تھلے چھتری لے کے آیا۔ استاد جی نے دبئی آؤنا سی۔ بارش دا مزہ لے رہیا دبئی۔ جی ایہدا دبئی نہیں سی بندا نا۔ دبئی ایئرپورٹ اتر کے کاپی مارتی 5 والی۔ حالانکہ 5 والی، توں کنی کو دیر دا یار، توں کنی کو دیر دا پاکستانوں نکلیا، پتہ کدوں دی بند ہوئی آ؟ بھائی، میں ایتھے آندا آندا۔ اوئے، ایتھے آ کے توں، اللہ معافی دے، بل گیٹس نہیں بن گیا۔ میں تہانوں دسن ڈیا واں۔ اچھا یار، اوہ تہاڈی مکدی کتھے آ؟ تینوں میرے آؤن دی کاہدی تکلیف آ جھلیا؟ تینوں پتہ ای نہیں۔ ایہدا پاسپورٹ دا رنگ ہرا ای اے۔ تیرا پاسپورٹ رنگو بے رنگ ہونا۔ ویزے تے آیا، میرا کرمچی رنگ دا پاسپورٹ آ۔ پاسپورٹ رنگو بے رنگ ہونا چاہیدا۔ منگن والی آ، ایتھے وی منگن والی آ۔ آ لے۔ ایہنے ای بلائی آ سائیں، ایہنے اگے جا کے پھڑ لینے۔ ایہنے کہیا سی 10 کو منٹ لنگھن تے آ جی۔ میں تہانوں دسدا، تہاڈے کول میں تہانوں دسدا۔ تھوڑے پیسے لئے۔ دبئی چ چھڈ کے نا توں سوئٹزرلینڈ چل جا، جتھے تسی ہونا نا، اوتھے منگن والے پیدا ہو جانے۔ میں ای ایسے لئی کہہ رہیا، دبئی دا ماحول، ایہہ ایتھے 2 سال رہیا، دبئی دا نام پگو والے پے جانا۔ نہیں وی۔ لوکاں نے کہنا پگو والے چلیے۔ پگو والے۔ ایئرپورٹ جہاز چ بیٹھا وا تے اوہدے کول پکھی منگ رہیا جھل والی۔ اوہ چلوگا، اے سی چل جان گے یار، ساہ لے لا۔ اندر بڑا کتے میں کباب لایا وچ پکھی منگ لئی اے۔ یار نہ یار، شغلی گلاں نہ کرو، مینوں زبردستی ہسنا پے رہیا یار۔ اچھا قسمے میں ایہناں نوں ہر چیز کھوائی، اچھی توں اچھی۔ بری کوئی نہیں۔ ایہناں نوں اینڈ میں کل ایہناں نوں اک بھنڈیاں کتے ہائے، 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 ہائے۔ اوہ ای ٹھیک سی بس ایہناں لئی۔ وی کی ناں سی تیرا؟ شاور؟ اوہ شاور نہیں، اوہ بختاور۔ ایہناں نوں میں کمازی کاپا کھوایا ایتھوں۔ کھادا توں؟ نہیں، نہیں۔ ماضی ایہناں دا بہت برا ایہناں دے۔ کمازی کاپا، کمازی کاپا ہوندا اے، اوہ تینوں میں کھوایا نہیں سی؟ اوہ 1000 درہم توں اتے ہوندا وا۔ ہاں۔ 1000 ٹوٹل سیلری نہیں اے۔ نہیں، نہیں، میں تیرا صرف مینوں تشویش آ تیرا دبئی۔ سائیں، تہانوں پتہ اے کیہڑی لڑی چوں؟ جنہاں نے چپیڑاں نال جنگاں جتیاں، اوہناں دی لڑی چوں۔ یار، مینوں اک گل دس دے، توں ایہہ غریبیاں نال روٹی کھا کے دبئی زندگی گزارنی؟ غریبیاں نال؟ میں غریباں نال کدی نہیں روٹی کھادی۔ نہیں، 2 دن ہوئے آ، وزٹ ویزے تے آیا تے کال کر کے ابو نوں کہہ رہیا، ایڈن ویلی جاؤ، پلاٹ پلوٹ دیکھ لو۔ وی توں وزٹ ویزے تے آیا۔ یار، میں ایسے لئی تیرے توں پریشان آں کہ ایہدا پاسپورٹ وی بن گیا، ویزا وی لگ گیا۔ انج دے بندے دا صرف چنگچی لے لے تے اوہ لگ سکدا کتے رکشے چ، کتے وی ویزا نہیں لگ سکدا۔ ایداں دے بندے نوں پیو فون کر کے صرف اس واسطے پیسے منگاؤندا، یار 500 بھیج دے، تیری پھپھو نوں عید دین جانا۔ بس ہور کوئی مسئلہ نہیں ہوندا یار۔ بہرحال ایہدا نہیں سی استاد جی دبئی جانا۔ اوہ میرا کیوں نہیں سی؟ میں ٹنڈا واں۔ ایہنوں تسیں پہلے ای دبئی بلا۔ چلو جی۔ ایہدی وجہ توں ای شرطہ وی آیا جی۔ یار، اسیں اوتھے کھلونے آں، ایدھروں فریم ساڈا بہت اعلیٰ بنے گا، ارے آ۔ ویسے استاد جی، کیسی گل آ، دیکھ لو، اوہ کلا ای گڈی چ آیا پولیس والا تے کڈی صفائی سیگی۔ ہن کہنا تے نہیں چاہیدا، ساڈے والیاں دی اللہ معافی دے، اوپر چور دی خوشبو آئی اے۔ لو جی، ایدھر دیکھو ناظرین، پچھے ساڈا ذرا بیک گراؤنڈ۔ تسیں اسیں بیٹھے ہوندے نا، نہیں سی آنا، ایہدے چوں اوہنوں چور دی خوشبو آئی۔ اوئے میں ڈبہ کراؤن ڈیا ساں ایتھے آ کے وی جوا کراؤن ڈیا میں۔ ایہدے نین نقش ای مجرماں والے دیکھو۔ اینوں کریں اپنا، ساندل تیرا ناں اے۔ لو جی، ایہہ ناظرین، ایہنوں نواؤنا۔ بھانڈ ای ہوندے، جتھے مرضی چل جاؤ۔ ہاں جی، مٹھے دی گل ہو رہی نا۔ ہاں۔ صحیح گل آ۔ چلو۔ مٹھا جی، اگے خودکشی دا ذہن نہ بنا لینا۔ ایداں دے بچے تیرا بندا ویسے دبئی آن توں بعد تیرا خودکشی ہی بندی تیری۔ ایداں دے بچے فخر نال دسدے ہوندے، مہک ملک میرا بھائی آ۔ وی چلیا تے زنانہ وچارا۔ یار، اوہ مکسر آ فیر۔ مہک ملک میری سگی بھراواں ورگی۔ سگی بھراواں ورگا وا۔ سگی بھراواں ورگا۔ استاد جی، میں اک حساب لایا، جو مرضی کر لو، جو اپنے اوتھے کنال روڈ دی نہر آ نا، وی ہر سال بندہ وی لیندی آ، ایہہ ککھ وی نہیں، اوداں ای سادے پھری جاندے۔ ایہہ وی لے لیندی اے، اگے ہو تھوڑا۔ نہیں، میں بندہ کہیا، چل مڑیا۔ اچھا، ایتھے آ کے پچھوں سیالکوٹ دا تے ایتھے آ کے پچھوں سیالکوٹ دا۔ ایتھے اگر عربی سکھ لئی تاں اوہدے چ وی داغ آ۔ ہذا دا۔ ہذا دا۔ نہیں، نہیں۔ یلا میں دا آیا دا۔ یلا دا، کی ناں دا؟ انا خابر دا۔ انا خابر دا۔ انا خابر دا کہندا۔ استاد جی، بہرحال ایہدا نہیں سی بندا۔ فیصل بھائی وی آئے ہوئے نیں نا۔ فیصل بھائی وی آئے نیں۔ فیصل بھائی دا چلو کچھ من لینے آں۔ ایہدا تے تیرا بندا سی۔ میرا تے چلو ہن ہو گیا نا ربوں، ایہدا تے نہیں سی بندا نا۔ تیرا معجزہ ای ہویا سی۔ مطلب دبئی ایئرپورٹ اتریا وا، اوتھے دو چائنیز گلاں کر رہے آ تے کہہ رہیا مینوں لگدا ایہناں دی زبان نہیں آ۔ بھائی، اوہ مطلب اوہناں the language آ، تینوں نہیں سمجھ آ رہی تے ایہہ تے استاد جی، ایہہ تے ایہدی مسز جا رہے سی ترے تے دو عربی آپس وچ گلاں کر رہے تے بھابی ساڈی نوں کہندے، سر تے دوپٹہ لے لے۔ ایہہ تاں عربی چ ویسے ٹاک کر رہے۔ ایہدا کی، ایہدے وی عربی۔ یہ عربی بول رہے ہیں۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، ایہنے کہیا دو عربی آپس چ گلاں کر رہے، لڑ رہے نیں کہ یار لالا لاگے کھلو کے یار۔ ہاں۔ آمین۔ آمین۔ استاد جی، آہ کی آ؟ استاد جی، اوتھے اوہ سٹار۔ نہیں، نہیں، ایہہ کی آ؟ Star, star. اوہ پراں لڑ وی جاندا ہوندا ای۔ نہیں، کالا گول بوٹی اے۔ ایہہ اوہ چھڈ دے، چکیا کیوں؟ اوہ بھائی زندہ وا۔ ایہہ کی سی؟ استاد جی، میں سٹار فش ہیگی۔ سٹار فش آ، اوہ پٹھی کر کے دکھا ذرا۔ نال اگے آ ذرا۔ فش سن کے چوس ای نہ لین۔ ارے یار، کوئی صحیح چیز آ۔ ایہہ سٹار فش۔ اوہ جاندار آ۔ دیکھ لے۔ ساری ہل رہی، ہل رہی۔ ساری زندگی کچھو کو میں پالیا، اوہ سٹ تی اوہ۔ آ وی یار، آ جان بچا۔ لے، اوہنوں سٹ کے کہہ رہیا، جا سمرن جی لے اپنی زندگی۔ ایہہ دیکھو۔ مٹھے، ایہنوں وی چک کے سٹ دے میرا ویر۔ ہیں؟ نہیں، ایتھے تے بیٹھی سی استاد جی، ایہہ نشان آ، اوہدیاں نیاں وا۔ لے، استاد جی۔ اوہ پھٹے کو نیاں۔ ایہہ کہندا ایتھے تے بیٹھی سی۔ اچھا، مچھی سٹ کے کہہ رہیا، جا سمرن جی لے اپنی زندگی۔ چیک کرو۔ یار، استاد جی، ایہہ تے مطلب ایئرپورٹ اتریا وا تے اوتھے شرطے کھڑے آ۔ ہاں۔ ایتھے یونیفارم تسیں ویکھ ای لیا پولیس the, white آ۔ ہاں۔ ٹھیک آ۔ اوہ شرطے 5-10 کھڑے تے ایہنوں پتا ای نہیں۔ اوہناں نوں جا کے کہہ رہیا، جنازہ کتھے آ؟ دسو، پولیس آ بھائی چٹے سوٹاں والی۔ میں فیصل۔ ہاں جی۔ فیصل بھائی نوں تے بلاؤ، فیصل بھائی چپ والے ویزے تے۔ فیصل بھائی کی دل ای نہیں کر رہیا بولن نوں۔ الٹی نوں۔ اچھا، فیصل نے وڈیاں وڈیاں بلڈنگاں دی نا عادت نہیں ہیگی، اکھاں دی عادت نہیں ہیگی اوہ۔ فیصل، اک منٹ۔ بیسک نا، میں سمجھیا مینوں دین لگے نیں۔ تینوں کاہتوں دینی؟ میں ڈیلے پتھر دے آ؟ وی تیرا لینز خراب آ۔ ذرا دیکھو۔ اک اکھی آ اوہ۔ استاد جی، سیم میرے ورگے لگ رہے تسیں، یقین منو۔ استاد جی، تن جنے ہو جائیے تے کہی جائیے، اکھیاں والیو، بھائیو۔ تسیں اکھیاں والے کہنا وی، تینوں یقین نہیں کرنا، کڈیاں ماڑیاں اکھاں وا۔ فیصل بھائی دا وی چلو ٹھیک۔ لو جی، ایتھے میں گانا گاواں گا، ہلکا ہلکا ڈانس کراں گے اسیں۔ اوکے، کیہڑا گاؤ؟ میں کوئی وی گاواں گا نا، ڈانس کرنا جیہڑا سلو سلو نہیں ہوندا، ایہہ جیہڑا بس ایہہ۔ ایہہ میں دھیان لائی۔ ہاں، کوئی گانا۔ مالش والا ڈانس؟ ہاں، ہلکا ہلکا جیہڑا انج انج کرن والا بس، اوہ کرنا۔ گانا دسو کوئی۔ اوہی گاؤ، بابل کی دعائیں لیتی جاؤ۔ پے توں شروع ہووے۔ لے، بابل کی دعائیں، دبئی بیچ تے۔ پے توں۔ کیہڑا؟ ہاں، بابل کی دعائیں گاتے ہیں۔ بابل کی، چلو جی۔ بابل کی۔ ہاں، ہم اپنے سٹائل سے گاتے ہیں بھائی۔ گائیں ہیں۔ ڈانس کرنا، ٹھیک ہے۔ اچھا۔ ایتھے ڈانس ہونا ای نہیں گا۔ ایتھے کتھوں ہونا ڈانس؟ میں کہنا بھائیوں کی دعائیں لیتی جا۔ بھائیوں کی۔ بابل رہنا، بابل پرانا ہو گیا۔ بھائی، ملکوں پرانا کتھوں ہو گیا؟ ینگ ہیگے آ۔ تے تسیں بابل نوں پرانا کاہتوں کہن ڈئے؟ چلو جی۔ چلو جی استاد جی۔ میں عاطف اسلم صاحب کے سٹائل میں گاتا ہوں۔ بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار ملے۔ میں کہ، اچھا، ایڈی تیز ٹیمپو والا نہیں میں گا رہیا۔ سمجھ ڈانس، ایہہ دے۔ بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار۔ استاد جی، ایہدے پیر سڑ رہے ڈانس کردے نیں۔ Oh yeah, oh yeah. نازوں سے تجھے پالا میں نے کلیوں کی طرح، پھولوں کی طرح، بچپن میں جھلایا ہے تجھ کو باہوں نے میری جھولوں کی طرح۔ میرے باغ کی نازک ڈالی، ایہنے ڈانس کسے مکینک کول سکھیا۔ ہر پل نئی بہار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار ملے۔ او بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار ملے۔ او یا۔ اچھا، ذرا اوہنوں نہیں پتا بھئی ڈانس دا، گانے the mood کی اے۔ پتا ہی نہیں۔ اوہ توں ایہہ کر، بابل کی دعا، ایہہ سٹائل، ٹیمپو دے نال آ۔ استاد جی، تھوڑا سکھا دیو ذرا۔ جس گھر میں بندھے ہیں بھاگ تیرے، اس گھر میں سدا تیرا راج رہے۔ You, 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 you. او کھلو یو۔ میں کہیا تیرے گانے توں بعد میری الٹی آن لگی۔ جس گھر میں بندھے ہیں بھاگ تیرے، اس گھر میں سدا تیرا راج رہے۔ میکے کبھی نہ یاد آئے۔ سسرال میں اتنا پیار ملے، او یا۔ جس گھر میں بندھے ہیں بھاگ تیرے، اس گھر میں سدا تیرا راج۔ استاد جی دا ڈانس سیٹ کراؤ پہلے۔ سر، مطلب کتھے؟ چائنیز سنگر لایا۔ پختون چ ویاہ ہو رہیا کتے۔ تسیں اوہنوں کہیا سی دبئی۔ ایہہ کیہڑا، آہ پختون والا کیہڑا وا؟ تسیں کہیا دبئی جو مرضی کر مٹھے۔ تسیں کہیا کوئی روک۔ ایہہ وی نہ کر کہ اسیں نہ کجھ کرن جوگے۔ ڈب کے وی مر فیر۔ بیتیں تیرے جیون کی گھڑیاں آرام کی ٹھنڈی چھاؤں میں، کانٹا بھی نہ چبھنے پائے کبھی میری لاڈلی تیرے پاؤں میں۔ اس دوار سے ہی دکھ دور رہے، جس دوار سے تیرا دوار ملے۔ او میکے کی استاد جی، سیڈ سانگ ہے نا؟ نہ یاد آئے، سسرال، ایہہ سٹائل، اتنا پیار ملے۔ ٹھیک آ، اوہ ذہنی طور تے کسے مہندی چ آ۔ ہاں بابا جی، کہندے دکھی گانے گاؤندے آ نویں سٹائل چ۔ دکھی گانا۔ بھائی، چس آ گئی، یقین منو۔ دسو دکھی گانا۔ دکھی گانا۔ ہاں۔ تسیں گانا دکھی ہووے، سٹائل نواں چینج کر کے۔ میں بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں۔ نہیں، نہیں، ہور کوئی دس۔ توں منگا لئیں سویرے، ایہہ کیہڑی گل؟ ایک تو نہ ملا۔ ہیں؟ ایک تو۔ نہیں، نہیں۔ ایہنوں سارے ملے آ، ایویں تہانوں کہی جاندے۔ درد رکتا نہیں استاد جی، چلو۔ تے دوائی لے آ نا۔ کمپاؤنڈر۔ سورج، اوئے ہوئے، پورا منظر۔ کیا بات۔ سورج۔ یار، سورج دے شاٹ لو استاد جی۔ چند آ، باہر دے ملک اوہدا رنگ انج دا وا، چند آ اوہ۔ دیکھو، سورج دو بلڈنگاں۔ رات ٹائم چند پیلا ویکھ کے تے کپڑے سکنے پا رہیا۔ یار، اوہ قدرتی اوہ رات۔ ایداں دے بندے ایدھر پھڑے جان نا، شرطے نوں کہن گے، میں مجید دا منڈا، مجید دا۔ تے اوہنوں کی پتا یار۔ اے وے مٹھے، پانی تینوں لینا چاہ رہیا، ارے ارے آ رہیا۔ اوہ نہیں لینا چاہ رہیا میں۔ من لا میری گل، میں تینوں دس رہیا، ایتھے توں مریا وی تے توں فائنل ہو جانا۔ اچھا، ویسے ایتھے کوئی مزہ نہیں ہے، نہ کوئی نھیری جیہی آؤندی اے، نہ کوئی نھیری جیہی شاپ۔ نھیری ایتھے کی آنی جدوں انج دے ایتھے آ جاندے سارے۔ اوہ توں ہٹ جا۔ نہیں نا۔ توں کی کرنا اوہدا ہن؟ ایہنوں کیوں لیاندا تسیں؟ میں صرف ایہہ پچھنا چاہندا۔ رپورٹ پازیٹو آ گئی سی، تاں لیاندا۔ پاسپورٹ تے اوہناں نے ایگزٹ تے نہیں لایا ہونا۔ اوہناں نے پاسپورٹ تے لکھ تا ہونا، جا اللہ بھلا کرے۔ ایہنوں نہیں توں کجھ کہن ڈیا۔ تے تہانوں منع وی کیتا سی، ایہنوں نہ لے کے آؤ۔ بس۔ جی نے اگے وی ذلیل کرانا۔ تیری تاں کال گئی سی کہ سندیپ بھائی ایہنوں وی لے کے آؤ۔ میرا تے کہن ہی نہیں ڈیا۔ شیخ سدیس۔ فیصل بھائی دے پاسپورٹ تے لکھیا۔ شیخ سدیس دی۔ شیخ سدیس دی۔ لو۔ اوہ کون آ؟ پتا نہیں، اک شیخ، کوئی انڈین شیخ لبھ لیا ایہنے۔ شیخ سدیس۔ ایتھے دا مالک آ۔ ممبئی دا شیخ۔ لے، ایتھے دا جیہڑا مالک آ۔ ہاں جی۔ دبئی نے ترقی کنی کر لئی، دیکھ لو، سمندر دا دوجا کنارا نہیں آیا، اوہ پرے جے۔ دبئی چ صرف تہانوں نظر آئے گا۔ چلو۔ ٹھیک اے۔ اوہ ویسے آج دی تھڑی بنائی آ۔ ویسے ہی کہ کوئی ڈب جے تے ہتھ اتے پے جے کوئی نیڑیوں، پر تسیں وچ ڈبنا جتھے بچو۔ یہ جو بلڈنگ ہے نا، یہ والی، یہ تمہیں یاد ہے جب میں نے تمہیں کہا تھا کہ یار، اس بار ذرا میں سیلری لیٹ دوں گا، میں نے ایک چیز خریدی ہے، یاد ہے تمہیں، 2-3 مہینے پہلے؟ اچھا۔ جب میں نے سیلری تھوڑی لیٹ دی تھی تمہیں، ہاں جی۔ تو اس وقت میں نے یہ بلڈنگ لی تھی۔ ایہہ والی، جانی بھائی۔ اور یاد ہے، ایک بار ہم کراچی گئے تھے، وہاں پہ شو کیے تھے۔ ہاں۔ اس کی جب آئی تھی نا پیمنٹ، تو پھر میں نے وہ سامنے والی دونوں بلڈنگ خریدی۔ اسی بلڈنگ لینے پہ بیدانہ بانٹا تھا۔ نیلی لائٹ والی اور پیلی لائٹ والی۔ بالکل، میری سیلری لیٹ کر کے اکثر بلڈنگ آ ہی جاتی ہے۔ ہاں، بالکل۔ سورج ہی بہت سوہنا لگ رہیا۔ فیصل صاحب، کیہڑی بلڈنگ لین آئے؟ میں بلڈنگ نہیں لاں گا، میں صرف ٹائم نال سیلری لئی جاواں۔ ایہہ صرف سٹیٹ لائف بلڈنگ چ قسط جمع کراؤن جاندے آ بس۔ ایہنے کی لیا استاد جی ایتھے؟ میں ساہ لیا۔ او توں میرے پیچھے کیوں پے گیا؟ او یار، تہانوں کی مسئلہ یار تہانوں؟ نہیں استاد جی، میں کہہ رہیا پانی ایہنوں منگ رہیا، ایہنوں دے دیو۔ اپنے کالے کالے گٹے کڈھ کے ذرا انجوائے کر، چل۔ لے کالے ٹچ۔ اچھا، ویکھ اوہدی شرٹاں چیک کر، قسم اے۔ استاد جی، دوست دی۔ او شیر رکھے سی، شیر ویکھ، ایویں کری جا رہے۔ تیرا جیہڑا کتا ایتھے پھرے۔ اوہ استاد جی، زندگی بن جائے۔ استاد جی، ایتھے اوہ آوارہ لگنا وا۔ او نہیں، پاگل۔ نہیں، نہیں یار، فیصل دا کتا ایتھے بیچ تے، فیصل اوہنوں لے کے آ۔ کداں لیاوے ہن؟ اولاد واسطے، اوہناں واسطے ہی کما رہیا توں۔ نہیں، نہیں، اوہدے کلے واسطے۔ میں کوشش کراں گا کہ ساری فیملی ایتھے۔ استاد جی، پچھو۔ کتا پا کے۔ پچھو کنے والا ٹیکہ لوایا کتے نوں، پچھو ذرا۔ کنے والا؟ 82 کروڑ والا، ہے نا؟ واہ، واہ، واہ۔ جیہڑا تسیں وی کنے دا ٹیکہ کیہنے لایا وا؟ اوہ مر گیا سی نا۔ 3200۔ عارف علوی کول دوبارہ زندہ کرایا۔ نہیں، ٹیکہ عارف علوی صاحب کول لوایا۔ نہیں، نہیں۔ 3200 دا اک ٹیکہ لگا کتے نوں۔ کنا؟ 3200 دا اک ٹیکہ۔ اچھا جی۔ ہاں، تے بچے نوں، بچہ باہر سی تے شیر والی تلوار نہیں کھواؤندا رہیا اوہنوں۔ 3200 دا ٹیکہ۔ 2500 دا۔ اوہ وی قسطاں تے لوایا۔ دسیں ویسے، سہیل بیمار ہو جائے، کوئی ہور بچہ بیمار ہو جائے تیرا، تے توں اینی مہنگی دوائی لیندا، اوہنوں توں 3200 دا ٹیکہ لوا رہیا۔ سہیل بیمار ہوئے، 5 روپے والی پرچی نہیں ہوندی جیہڑی فری کلینک تے اوہ۔ نہیں، نہیں یار، اوہ ساڈا الحمدللہ اک پرائیویٹ ڈاکٹر ہیگا۔ استاد جی، اوہ جیہڑا ڈاکٹر نہیں رضا، اوہنے بڑی میری یعنی کہ نا محبت کیتی، تہاڈے نال وی بڑی محبت کردا اے اوہ۔ تے اوہدے کول جیہڑا نا اک انگلش کتا اے، انگلش۔ اچھا، اچھا۔ اوہدے وال زمین نال لگدے جی۔ اچھا۔ پٹھا ستا رہندا اوہ؟ نہیں، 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 اوہدیاں لتاں ہے نہیں۔ اوہ پیا رہندا نا، اوہدے وال زمین نال۔ اچھا۔ دفنایا ہویا تے نہیں؟ اوہ استاد جی، میں منگوایا تہاڈے لئی۔ میرے لئی؟ ہاں جی، تسیں رکھنا اے۔ اوہدے وال نہیں زمین نال لگدے، میرے پیر نہیں لگدے۔ استاد جی، کتے نے کیوں رکھیا؟ سنبھالیا وا کتا؟ نہیں، نہیں، کئی ہوندے نیں کتے جت والے۔ چھت والے؟ تینوں میں اک کتا دکھاؤنا فیصل، توں مینوں ایداں، میں کھمنے کھلاراں گا، توں صرف مینوں ایہہ دس دینا، ایہدی منہ والی سائیڈ کیہڑی اے تے پوچھ والی کیہڑی، تینوں جو کے دینا۔ تینوں تے دوواں سائیڈ تے اکو جیہا لگے گا۔ اور اگے وی تر پیندا، اوداں ہی پچھے وی تر پیندا۔ ہاں جی۔ اوہ تے کن کھجوراں ہوندا جی استاد جی، کتا تے نہ ہویا۔ نہیں، اوہ کیہڑا عجیب و غریب کتا استاد جی۔ آ یار، آ جا واپس چلیے۔ ایہدا کتا وی ایداں دا ہی آ استاد جی۔ ایداں ہی نہ گھر لے جاوے سانوں مٹھا اے۔ ایہدا کتا تسیں آوارہ کتے لاگے کھڑا کر کے دسنا وی آوارہ کیہڑا تے جرمن شیفرڈ کیہڑا۔ تہانوں پتا نہیں لگنا، ایڈا ماڑا کتا ایہدا۔ کتا کوئی ہیوی آ استاد جی، جیہڑا دبئی چ چھڑیا جیہڑا ایہہ کتا۔ ایہناں چوں کوئی ہور نہیں بلڈنگ وک رہی؟ استاد جی، وک رہی، لیکن ریٹ مناسب نہیں ہے استاد جی۔ خاور کول پتا کر سویرے یار۔ پتا ایہدا۔ خاور کداں پتا کرے بلڈنگ، اوہنے آپ خیمہ لایا وچارے نے پل تے۔ میں جی، ایہنوں اجے پتا ہی نہیں دبئی دے رول۔ مینوں نا، میں سال ایتھے ہی آں۔ ایتھے تھکنا منع وا، ایہنے اپنا شاپر جیب چ پایا۔ کہندا پاکستان سٹ دوں جا کے، تے اوہ تھکی جا رہیا۔ ایداں دے بچے دا موبائل ڈگے نا، بیٹری باہر آ کے کہن گے گٹک باہر آ گئی۔ یار، گٹک باہر آ گئی۔ استاد جی دیکھو، مہینے لئی آیا تے ایتھے قرضہ اپلائی کرتا۔ تیرے جان توں بعد منظور۔ پچھے تیرے والدین نا بینک کول لون لے کے صرف گوشت پکاؤن ڈئے آ، ہور کجھ نہیں کرن ڈئے۔ توں وی وزٹ ویزے تے ہی آیا وا۔ میں تے چلو نہیں یار، وہ تو یہاں پہ جاب کرتا ہے بھائی۔ میں تو ایہہ مجبور آ نا، اسیں مجبور نہیں۔ جاب ہولڈر ہے۔ توں مجبور نہیں، توں مزدور آ۔ ساڈا تناں پناں والا ہولڈر آ بس۔ ایہدے شناختی کارڈ تے وی علامت ایہی ہے، غربت نہیں جائے گی۔ میرا ایتھے اپنا جٹ طیارہ وا۔ ایہہ دس لے بھائی۔ کیہڑا طیارہ تیرا؟ جٹ طیارہ۔ اوہ جٹ نہیں اوئے، ایہنے جٹ چنگچی تے لکھایا وا، طیارہ اگلے پاسے لکھایا۔ جھلیا، ایہہ ذہن چ رکھیں، جہاز چ کھڑ کے نہیں آؤندے۔ میں ذہن چ صرف ایہہ رکھیا کہ توں دبئی کدھر آ گیا۔ او یار، بس کر تے، توں ساڈے وی پائی جانا ذہن چ۔ مینوں وی انج لگن لگ پیا کہ میں ایہنوں کیوں لے آیا یار۔ استاد جی، استاد جی، اوہ لبھ گئی۔ دبئی دا۔ ہیں؟ کتھے آ ویکھ۔ آہ ہیرا وا، آہ نال ہی منڈی آ۔ او ٹھہر، کی آ؟ استاد جی، ایہہ چمکن ڈیا سی کجھ۔ لو۔ جھلیا، تھک سٹیا تے دیکھ لو، ایہدے حساب نال ٹھیپا وا۔ او یار، وہ ہے، وہ جو سپیاں، سپیاں۔ سپی۔ سپی ہے مٹھے، چوس کے۔ او یار، اوہ سپی اگروال آ۔ سپی۔ اوہو۔ سر جی، ایہہ پانی منگ رہیا مٹھے نوں، من لو۔ چیک کرو۔ لو جی، 4 دن ہو گئے مٹھے نوں، دو واری میں نہواتا ایہنوں دو دناں چ۔ اوہو، چلو، کجھ تے ترقی ہوئی۔ ہور تسیں میرے کولوں کی امید رکھدے ہو؟ میں ایہی کہہ رہیا، دبئی آن نال کجھ تے ترقی ہوئی نا۔ استاد جی، تسیں میری قسم تڑائی ہے، جیہڑی میں پانی نال لگن دی قسم کھادی سی نا۔ ٹھیک آ۔ اوہ قسم تڑا ایتھے دا پانی وی گرم آ آٹومیٹک۔ تے ایہنے نہا لیا، ایہہ بڑی گل ہے۔ لو جی، میری گل سنو۔ ایتھے نا مٹھا صاحب، فیصل صاحب، ایتھے ویاہ توں پہلے تسیں جیہدے نال پیار کردے سی نا، اوہدا ناں لکھنا۔ چلو لکھو، ایدھر آؤ۔ ایتھوں شروع ہو جاؤ، انج لکھ دے اینا کو۔ استاد جی، آہ تے میں لکھدیاں لکھدیاں اوہ سمندر پار چلے جانا، اینیاں وا۔ بس جی۔ ایتھے توں لکھ۔ پوری فلیکس بن جانی آ۔ میں استاد جی؟ ہاں، ویاہ توں پہلے جیہناں بہت پیار کردا سی۔ اوہدے کناں تے لکھیا ایہنے۔ پوری لکھنی آ ایتھے۔ ہاں، امی دا ناں نہ لکھ دئیں۔ مرے۔ لو استاد۔ کڑی دا ناں آ گیا، توں کڑی دیاں لتاں بنا۔ تہانوں غلط کہیا سی۔ آل کڑی۔ آل میں کڑی۔ سب کڑیاں نال پیار کردا استاد جی، وچ غیرت بہت آ۔ اوہ استاد جی۔ ہیں؟ اٹ پہلی واری۔ لو جی۔ ایہی اٹ لے آ، قبر دی نینہہ رکھ لئیں، اکھ کڈھان لگے استاد جی، توں میرے انگوٹھا مارتا۔ لو جی۔ سر جی، ایہنے جانا کدوں واپس؟ اوئے یار، تینوں کی مسئلہ اے؟ توں مینوں گھر دے نے کوئی شے پھڑاؤنی آ؟ میں دس دے۔ ہن انج ای کیتا استاد جی، ہن انج ای کیتا۔ دسو، دبئی چ نہیں انج کریدا۔ یار، ایہہ آؤ۔ استاد جی دوویں کرا۔ اوئے، اوہ دے، اوہ دے، اوہ دے، اوہ دے۔ یار، ایہنوں بلا دے۔ اوہ چیک کرو جی۔ اوئے، واہ واہ۔ جا مٹھے، ایہناں دوڑ لا وچ۔ واہ واہ۔ لے مٹھا، ایہنوں پیدل کراس پان نوں پھرن دیا۔ کوئی مس نہیں ہووے۔ یار، واہ۔ آپے مرے گا ساری۔ آ بھائی حرام دا پیسہ۔ نہیں، نہیں، ساج، ہیں؟ حرام دا پیسہ بھائی۔ لے۔ اچھا، غریب نوں اس توں علاوہ کوئی گل نہیں آؤندی۔ کوئی دیکھ لے خوشحال، حرام دا پیسہ۔ لے۔ ایہہ دبئی دا درہم آ، حرام دا۔ نہیں، ایویں آ نافرمان آ ماں باپ دا۔ یار، سپیڈاں چیک کر کر۔ آ دیکھیں۔ اوئے۔ پانی دی سلپ۔ اوئے۔ سپیڈ آ یار، قسمے وی ناظرین۔ توبہ دی سپیڈ۔ او رہن دے اوئے۔ او میرے مولا، او۔ اچھا، مٹھا اوہنوں کی کہہ رہیا اوہنوں ویکھ کے؟ کہندا توبہ دی سپیڈ آ قسمے۔ مٹھا کی کہہ رہیا استاد جی؟ ہاں۔ کہہ رہیا ایہنوں لگدا ایہدی سٹیج نہیں پار ہو رہی۔ دس یار، اوہنے ایتھے ای گھمنا وا۔ یار۔ اوہ ایتھے ای رہنا اوہنے سمندر چ، ایتھے، ایتھے ای۔ ایتھے اندر جا۔ نہیں، نہیں، اوہنے آپ ای باہر سٹ دینا جی اندر۔ ایہہ نہیں جا سکدا، باقی ہر بندہ جا سکدا۔ ایہہ نہیں جا سکدی۔ استاد جی، کوئی روٹی دا کوئی جگاڑ لا لو، فرائی جاندے تسیں۔ ہاں جی۔ روٹی استاد جی، ایہنوں کوئی ڈگی دیکھو، لبھ جے جے۔ اسیں کیہڑا ایتھے کالونی کٹنی آ۔ اچھا استاد جی، ایتھے امیر امیر لوک آ، ایتھے اوہ نہیں آ وی دال چھڈ گئے۔ گل بہت سوہنی کیتی، روٹی دا جگاڑ لا لو استاد جی۔ بھکھ نال قسم والی گل جے، جان نکلدی۔ کیوں استاد جی؟ چلو آ، آ میں تہانوں روٹی کھواواں۔ ایتھے اوہ حساب نہیں ہے، لوکی دال چھڈ کے ایتھے مہنگیاں آئٹماں چھڈ آؤ، میں تمہیں کھانا کھلاؤں۔ کوئی برگر چھڈ گیا، کوئی پیزا چھڈ گیا۔ آج کھانا میری طرف سے ہوگا۔